رات پئی تے سونے نوں رب کول بلا کے ویکھ لیا دن چڑھیا کملی والے نوں سب یار آیا کے ویکھ لیا دن چڑھیا کملی والے نوں سب یار آیا کے ویکھ لیا تو رات سی نا 27ویں دی رات اس مہینے دی رجب المرجب دی اللہ پاک نے سونے نے اپنے کول بلا لیا جدو دن چڑھیا نا تو پھر سرکار دے جنہیں یار سن نا غلام سن سرکار پاک نے اللہ نو ویکھیا سی اگے دن چڑھیا تے سرکار دے سارے غلاماں نے سرکار نو ویکھیا شہر و نقشہ کھچ دے دن چڑھیا کملی والے نوں سب یار آیا کے ویکھ لیا جد رات پئی تے شیطان تھوڑی توجہ کرنی ہے مطلوب ہے ستا فرشاں تے طالب نو اڈیکاں عرشاں تے سرکار پاک مطلوب ہے نا طالب ہے اللہ سرکار پاک فرشاں تے ستے نے کہ اللہ نو عرشاں تے اڈیکاں مطلوب ہے ستا فرشاں تے طالب نو اڈیکاں عرشاں تے جبریل نو گلیا نال ادب جبریل نو گلیا نال ادب سونے نو جگا کے ویکھ لیا جبریل نو گلیا نال ادب سونے نو جگا کے ویکھ لیا دن چڑھیا کملی والے نوں سب یار آیا کے ویکھ لیا دن چڑھیا کملی اشیر توجہ کرنی ہے یہ ساری تقریر دانا اس سے دے اندر ہی موضوع ہے کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے نے ستے نے جبریل امین ادب دے نال آئے تے کس طرح آئے نے شہر نے نقشہ کھچیا تلیاں نے پاک حضور دیاں اج صدقے اکھیاں نور دیاں جبریل نے سونے دے قدماں وچ نقشہ ہوئی ہے کہ اللہ دی بارگاہ یا اللہ تیرا محبوب تے ستیا ہن جگاواں کیویں جبریل نے سونے دے قدماں وچ سر اپنا جھکا کے ویکھ لیا جبریل نے حضور دے قدماں وچ سر اپنا جھکا کے ویکھ لیا دن چڑھیا کملی والے نوں سب یار آیا کے
वेख लिया जद रात पई ते। आखिरी शेर बड़ी तवज्जो करनी है। मेराज दा मतलब ए क्या कहना, तालिब मतलूब दा रल बैना। समझ नहीं आई ना? मेराज दा मतलब की है? तालिब ते मतलूब दा रल के बैठना। मेराज दा मतलब ए क्या कहना, तालिब मतलूब दा रल बैना। एक दूजे ने एक दूजे नू, एक दूजे ने एक दूजे नू, फिर सुनना, एक दूजे ने एक दूजे नू रज कोल बैठा के वेख लिया। फिर थोड़ा जिहा लुत्फ लेना। एक दूजे ने एक दूजे नू रज कोल बैठा के वेख लिया। दिन चढ़िया कमली वाले नू सब यार आके वेख लिया। जद रात पई ते सोहणे नू रब कोल बुला के वेख लिया। दिन चढ़िया कमली वाले नू।